السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسیں دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ تسیں تھوڑا جیہا پریشان ہو رہے ہو کہ نام کی، لیکن پہلے میرا چینل دا نام ہے سی APC اپنا پنجابی چینل، لیکن ہن میں نام چینج کر لیا، تے پریشان نہیں ہونا۔ اچھا، ہم کو سکھا رہیا ہے۔ کجھ دوست کہن گے وی شاید کوئی ہور چینل آ گیا۔ میں امید کردا ہاں سب خیریت نال ہون گے، اللہ پاک سب نوں اپنے حفظ و امان دے وچ رکھے۔ اگر میرے چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہو تے میرے چینل نوں جلدی تے کر دیو سبسکرائب اور بیل آئیکن تے کر دیو کلک۔ تے صبح دا سلام ہو گیا جناب ساریاں نوں۔ تے سردی بہت زیادہ، فیر دوبارہ اسیں تے کہیا وی سردی گئی، لیکن اجے سردی نہیں گئی، سردی ہے اجے۔ اوہ جی اللہ دی شان ہے جی، دیکھو دھند، کدی یکدم سورج نکل آؤندا اور کدی سورج یکدم ہی غائب ہو جاندا۔ حالانکہ صبح دے ٹائم اج موسم بالکل ہی پیارا سی، بالکل موسم صاف سی، دھند اتنی نہیں سی ہے۔ اور ہن دیکھو کہ دھند بالکل ہی اتنی زیادہ ہو گئی کہ بس تھوڑے تھوڑے قریب توں مکان جیہڑے نظر آ رہے آ تے دور توں کوئی چیز نظر ہی نہیں آندی، سورج دا بالکل پتہ ہی نہیں چل رہیا۔ اور ٹائم ہو گیا ہے صبح دے 8:30 وجے۔ اور ایہہ ٹھیک 2 توں 3 منٹ گزرے تے آہ دیکھو کہ تہانوں ہلکا ہلکا دیکھو سورج جیہڑا نا نظر آندا، فیر غائب ہو جاندا۔ ایہہ دیکھو، اج تے یعنی کہ نا بالکل ہی بس اللہ دے رنگ نیں۔ ہن ایہہ دیکھو سورج، ایہہ تہانوں نظر آ رہیا سورج۔ جی، جیویں تہانوں پتہ کہ سردی دا موسم ہے، ٹھنڈ بہت ہے، تے چائے جناب ایہہ تہاڈے لئی حاضر ہے، سپیشل چائے VIP اور VIP cup دے وچ۔ ٹھیک ہے جی، اگر کوئی پینا چاہندا ہے تے بسم اللہ آرڈر کرا سکدا ہے۔ چائے سپیشل اور سپیشل کپ VIP دے وچ تہاڈے لئی صبح صبح سردی دا تحفہ۔ لو جی، تقریباً اللہ دی مہربانی نال 1 گھنٹے بعد موسم بالکل کلیئر ہو گیا اور جیسا کہ تہانوں سورج وی نظر آ رہیا ہن۔ ہاں جی جناب، مالٹے کھانے تے آ جاؤ جی، مالٹے حاضر نیں جی۔ 100 روپے دا 2 کلو تے 250 دے 5 کلو۔ ادھر تے دیکھاں والے بھائی صاحب، جٹ صاحب، جبار بھائی اور یاسر بھائی اور ندیم بھائی، مالٹے کھاؤ تے حاضر نیں جناب، پاکستانی مالٹے۔ 5 کلو آلو تے ادھا کلو مٹر ہے۔ مٹر مہنگے ہی بہت نیں، 230 روپے ادمکی وی۔ گائز، آج کل شاپنگ کرنا کیہڑی کوئی وارے ہے، کوئی چیز نہیں۔ 5 کلو لئے مالٹے تے 5 کلو لئے آلو تے ادھا کلو مٹر۔ باقی ہر چیز نا مٹر ہی مہنگے پے گئے، 230 روپے کلو مٹر۔ اینڈ ایویں دو نہیں تے روپیہ 1000 خرچ ہو گیا۔ مہنگائی دے۔ ہاں جی جناب، گائز، مالٹے کھانا چاہندے ہو تے مالٹے حاضر نیں ٹھنڈے ٹھنڈے موسم دے وچ، تے چھری نال پئی ہے۔ جیہڑا بندہ مالٹا کھانا چاہوے، اپنی حاضری لوا سکدا ہے۔ سعودیہ توں جو دوست مینوں دیکھ رہے نیں، خصوصی طور تے جبار بھائی، ندیم بھائی، یاسر بھائی، جٹ صاحب اور اشفاق کمبوہ صاحب اور جتنے وی مینوں، جنہاں نوں میں نہیں جاندا، جو مینوں دیکھ رہے نیں، میرے پیار کرن والے، سب بھائی اپنی حاضری لوا سکدے آ۔ سردیاں دے وچ تہانوں مالٹے کھوائیے۔ ہاں جی جناب، امید ہے کہ مالٹے شالٹے تسیں کھا لئے ہون گے۔ تے ویڈیو اچھی لگی ہوئے تے ویڈیو نوں لائک کرو۔ چینل میں تہانوں جیویں دسیا کہ نام چینج کیتا، پنجابی ولاگ 133 اتے سبسکرائب کرو اگر نویں ہو تے۔ اگر تسیں پہلے سبسکرائب کیتا ہویا تے فیر تسیں اس نوں دوبارہ نہیں چھیڑنا۔ ملدے نیکسٹ کسے اچھی ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔